کائنات دے لوگو اللہ دی قسم اسی دین نہیں پڑھیا، دین نہیں سمجھیا، اسلام نو نہیں سمجھیا تے ساڈی غلطی ہے، لیکن اسلام محبت دا پیغام ہے، اسلام امن دا نام ہے، اسلام پیار دا نام ہے، اسلام محبت دا نام ہے۔ اللہ کو اکبر اللہ، میں انج دے بھی بد نصیب ویکھے نے جنہاں نو فتح ملی ہے، ورنہ بے ایمان مسلماناں دیاں کھوپڑیاں اتار کر کے انہاں دے اندر شراباں ڈال کر کے پیتیاں نے۔ اللہ کو اکبر اللہ، میں انج دے بے ایمان بھی ویکھے نے، انج دے شیطان بھی ویکھے نے جنہاں مسلمان دیاں عورتاں دی عزت دی پامال کیتی، عزت نو پامال کیتا ہے۔ اللہ قتل کرم دے بعد مسلمان عورتاں دیاں چھاتیاں کٹ دتیاں گئیاں نے، لیکن میرا مذہب اسلام دا مذہب، میرا مذہب امن دا مذہب، مظلوم دی بد دعا تو بچ کے رہنا ہے، مظلوم دی بد دعا تو بچ کے رہنا ہے، کیونکہ نبی پاک فرماندے نے مظلوم دے درمیان تے رب دے درمیان کوئی پردہ کوئی نہیں، کوئی حجاب کوئی نہیں، ادھر مظلوم ہا کٹ دے ادھر رب دار شل جاندا ہے۔ اللہ کو اکبر اللہ، میرے برادر میرے محترم، اے میرا دین ہے، میرا اسلام ہے، اسلام امن دا نام ہے۔ مدن پوریا فیصلہ بادیا اسلام دا پیغام نوٹ کر کے لے جانا اور دس دینا میرا اسلام آئے جدے اندر لا تقتلن امراتن ولا سیبا ولا کبیرا، جدے اندر عورت نو نہیں قتل کرنا، جدے اندر چھوٹیاں نو نہیں قتل کرنا، جنگ دے دوران کسے بزرگ نو قتل نہیں کرنا۔ حضرت صدیق اکبر فرماندے نے والا تقتلن شجرا مثمرا، تے ایسے درخت نو بھی نہیں وڈنا جڑا پھلدار ہوئے، ایسے درخت نو بھی نہیں کٹنا جدے تے پھل لگدا ہوئے۔ تے فرماندے نے والا تخریبنا میرا، آئے میں اسلام دے پیغام تو صدقے جاواں، حضرت صدیق فرماندے نے ایسے علاقے نو ویران نہیں کرنا جڑا علاقہ آباد ہے، اس علاقے نو ویران نہیں جے کرنا، وہ دی آبادی نہیں جے خراب کرنی۔ فرمایا وَلَا تَحْقِرَنَّ شَاةً وَلَا بَعِيرًا، اپنے کھانے تو علاوہ بلا وڈا کسے اونٹ نو بھی ذبح نہیں کرنا، کسے بکری نو بھی ذبح نہیں کرنا۔ اللہ کو اکبر اللہ، وَلَا تَحْقِرَنَّ نَخْلًا، کسے کھجور دے درخت نو بھی نہیں وڈنا۔ اللہ کو اکبر اللہ، وَلَا تَفْرِقَنَّهُ وَلَا تَفْرِقَنَّهُ وَلَا تَفْرِقَنَّهُ وَلَا تَفْرِقَنَّهُ۔ اللہ کو اکبر اللہ، کائنات دے لوگو اللہ دی قسم اسی دین نہیں پڑھیا، دین نہیں سمجھیا، اسلام نو نہیں سمجھیا تے ساڈی غلطی ہے، لیکن اسلام محبت دا پیغام ہے، اسلام امن دا نام ہے، اسلام پیار دا نام ہے، اسلام محبت دا نام ہے۔ اللہ کو اکبر اللہ فرماندے نے کسے نو زندہ ڈبو کے نہیں مارنا، خیانت نہیں کرنی تے بزدلی نہیں وکھانی۔ نبی پاک فرماندے نے جڑا بندہ رحم نہیں کردا رب انہاں تے رحم کردا، جڑا رحم نہیں کردا رب دے تے رحم کردا۔ کرو مہربانی تم اہل زمین پر، خدا خوش ہوگا عرش بری پر۔ اور زلفاں غسین غسر چگرا کمال سونا، زلفاں غسین غسر چگرا کمال سونا، زلفاں غسین غسر چگرا کمال سونا۔ سارے جگان وچوں آمینہ دا لال سونا۔ اللہم رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ اللہم رب زدنی علما، اللہم اجعلنا مبارکا اینما کننا
أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص ہے۔ درود و سلام سیدنا و امامنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی زیوکار معزز سامعین و سامعات بزرگوں بھائیوں نوجوان ساتھیوں واجب الاحترام معززات مکرمات پردہ نشین روحانی اسلامی ماں اور بہنوں اللہ رب العالمین دی بارگاہ دے اندر التجا ہے پروردگار عالم ساڈا ساریاں دا اج دا اس مقام تے جمع ہونا خطبہ جمعہ سننا سنانا اللہ تعالیٰ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڑھے سارے واسطے ہدایت اور نجات کا سبب بنائے۔ جو میں بیان کراں اللہ تعالیٰ شرع صدر فرمائے، کتاب و سنت دے مطابق میں نو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ زیوکار معزز سامعین و سامعات قرآن پاک دی سورہ مائدہ دی ایک آیا مبارکہ دا کچھ حصہ تساں احباب دے سامنے تلاوت کرن دی سعادت حاصل کی تھی، جس دے اندر اللہ تعالیٰ نے فرمایا الیوم اکملت لکم دینکم، آج دے دن تواڈے تے تواڈا دین مکمل کر دیتا گیا، وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي، اللہ فرماندے نے اسی اپنی نعمت دا تواڈے تے تمام کر دیتا، وَرَضِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِينًا، تواڈے واسطے دین اسلام نو پسند فرمایا۔ رات اس مایا مبارکہ دندروں ایک پیغام مل دے کہ دین اسلام ایک نعمت ہے، دین اسلام ایک نعمت ہے، اور نعمت انہوں کہندے نے جڑی خوشی دیوے، جڑی راحت دیوے، نعمت انہوں کہندے نے جدے نال بندے نو امن ملے، سکون ملے، اور اسلام دے اندر امن ہی امن ہے، سکون ہی سکون ہے، خوشی ہی خوشی ہے، راحت ہی راحت ہے۔ اور اسے واسطے مسلمان کہندہ ہے رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد رسولا، رضیت باللہ رب نو رب من کے اسی راضی، اسلام نو دین من کے اسی راضی، محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو اپنا نبی اور رسول من کے اسی راضی۔ حضرات میں شروع دے اندر اے باتاں کیوں کیتیاں نے، قرآن پاک دی آیت اور نبی پاک علیہ السلام دی اس حدیث دا ترجمہ کیوں سنایا؟ پچھلے ہفتے دے دن پاکستان دے اندر ایک بڑا دل خراش واقعہ رونما ہویا سیالکوٹ دے اندر، ایک سری لنکن شہری نو شرعام زندہ جلا دیتا گیا، جدی اسی پرزور مذمت کرنے اور اس تو بعد جو پاکستان دے
ٹی وی چینلاں اخبارات یا سوشل میڈیا تے ٹرینڈ بنیا جی اسلام دی ادھے نال بدنامی ہوئی ہے. اسلام دی بالکل بدنامی نہیں ہوئی. اسلامی تعلیمات اس بات دی اجازت دیندیاں نہیں دیندیاں. اے پچھلے دنوں نیوزی لینڈ دے اندر مسجد دے اندر درجنوں مسلماناں نو شہید کر دیتا گیا. ادوں تے کسے نہیں کیا فلاں مذہب دی بدنامی ہوئی. ایک عرصے تو کشمیر دے اندر ہندو انتہا دا ظلم کر رہی ہے. ادوں تے کسے نہیں کیا جی ہندو مذہب دی بدنامی ہوئی ہے. امریکہ جگہ جگہ تے ظلم کردہ پھر دے. ادوں تے کسے نہیں کیا جی عیسائی مذہب دی بدنامی ہوئی ہے, یہودی مذہب دی بدنامی ہوئی ہے. خدا را رب کو ڈرو, اپنے مذہب دی توہین نہ کرو, اپنے مذہب نو بدنام نہ کرو. جائیے پوری دنیا دے اندر اللہ دی قسمیں سکھزم نو پڑھیے, ہندوازم نو پڑھیے, عیسائیت نو پڑھیے, یہودیت نو پڑھیے, مجوسیت نو پڑھیے. کوئی مذہب دا منن والا اپنے مذہب دی توہین کردا نہیں کردا. لیکن افسوس, سخت افسوس, پاکستان دے اندر ہے کہ کلمہ پڑھن دے باوجود اسلام دے خلاف پروپیگنڈا کیتا گیا جی اسلام بدنام ہو گیا. اسلام نہیں بدنام ہویا. جس بندے نے عمل کیتا ہے او دا عمل غلط ہے, او دے اندر کوئی بھی ملوث ہے, اسی بھرپور مذمت کرنے ہاں. جو کچھ سیال کوٹ دے اندر ہویا اسلام او دی اجازت دیندا. اسلام پر امن مذہب ہے, اسلام سلامتی والا مذہب ہے. اسلام دا دوسرا نام ہی سلامتی ہے. اسلام دا دوسرا نام ہی سلامتی ہے. اللہ اکبر اللہ. اسے حوالے انشاءاللہ آج دے خطبہ جمعہ دے اندر میں چند گزارشات کرنا چاہاں گا. دعا کرنا اللہ تعالیٰ شرح صدر فرمائے, میں نو کتاب و سنت دے مطابق حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے. آئیے بڑے پیار نال بڑی محبت نال اللہ دا قرآن سننا اور اپنا ایمان تازہ کرنا. حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم, اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا. اللہ فرماندے نے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل کیتا. تے کائنات تے رب نے اعلان فرمایا, فرمایا سونیا پیغام دے دے اپنے امتیاں نو, اج دے دن تواڈے تے تواڈا دین مکمل کر دیتا. اللہ تعالیٰ نے اپنی نعمت نو پورا کر دیتا اور تواڈے واسطے پسند کیتے تے دین اسلام نو پسند کیتا ہے. اللہ اکبر اللہ. کائنات دے لوگو سانو اس بات تے فخر ہے الحمدللہ سی مسلمان آسی مسلمان آسی مسلمان. اللہ اکبر اللہ. اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر ایک نبی دی عظمت دا تذکرہ فرمایا. اللہ فرماندے نے ما کان ابراہیم یہودیا ولا نصرانیا ولکن کان حنیفا مسلما. فرمایا ساڈا ابراہیم نہ یہودی سی نہ عیسائی سی بلکہ کون سن مسلمان سن. مسلمان سن. نہ بدنام کریا کر اپنے مذہب نو. اسلام امن دا پیغام دیندے, اسلام سکون دا پیغام دیندے, اسلام راحت دا پیغام دیندے. آئیے توجہ کرنا میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نو اللہ تعالیٰ نے جڑی نبوت عطا کی تھی, عالمگیر نبوت عطا کی تھی. میرے پیغمبر علیہ السلام نو رب نے جڑی رسالت عطا کی تھی, عالمگیر رسالت عطا کی تھی. رب تعالیٰ نے نبی پاک علیہ السلام نو جڑی شان عطا کی تھی پوری کائنات نو افضل تے اعلیٰ عطا کی تھی. جی میں میرے پیغمبر دی
دی نبوت عالمگیر ہے، جویں میرے پیغمبر دی رسالت عالمگیر ہے، جویں میرے پیغمبر دا مقام تے شان عالمگیر ہے، ایویں نبی پاک نے صلوات و سلام دا پیغام بھی عالمگیر ہے۔ اللہ اکبر اللہ، آئیے اسلام دا پیغام حجۃ الوداع دا موقع ہے، میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلوات و سلام دے سامنے بے شمار مسلمان نے رحمت کائنات نے پوری دنیا تو آئے حج کرنے والے مسلمان، نبی پاک دے اصحاب اور دیگر مسلمان، اللہ اکبر اللہ، جنہ کئی ایسے خوش نصیب نے جنہ نبی پاک دی زیارت دی حجۃ الوداع دے موقع تے کیتی ہے، اللہ اکبر اللہ، پوری دنیا تو آئے ہوئے مسلماناں نو میرے پیغمبر نے صرف مکے دا پیغام نہیں دیتا، صرف مدینے دا پیغام نہیں دیتا، میرے پیغمبر نے صرف عرب دا پیغام نہیں دیتا، نبی پاک نے صرف افریقہ دا پیغام نہیں دیتا، صرف ایشیا دا پیغام نہیں دیتا، میرے پیغمبر جنہیں نبوت عالمگیر لے کے آئے، جنہیں رسالت عالمگیر لے کے آئے، ایویں نبی پاک پیغام ہی عالمگیر لے کے آئے۔ آئیے توجہ کرنا، حبیب اکبریہ جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلوات و سلام نے تاریخی خطبہ ارشاد فرمایا، اس خطبے دا کنگی صاحب رحمت کائنات نے صلوات و سلام فرماندے نے، یا ایھا الناس الا ان ربکم واحد و ان اباکم واحد الا لا فضل لعربی اللہ آجمی۔ میرے پیغمبر فرماندے نے، اے کائنات دے لوگو، نبی پاک نے صرف مکے والیاں نو مخاطب نہیں کیتا، میرے پیغمبر نے صرف مدینے والیاں نو مخاطب نہیں کیتا، جتھے لفظ ناس آ جاندے اوتھے پوری کائنات آ جاندی ہے، جتھے لفظ ناس آ جاندے اوتھے پوری کائنات دے لوگ آ جاندے نے۔ اللہ نبی پاک نے صلوات و سلام فرماندے نے، یا ایھا الناس ان ربکم واحد، اے لوگو تواڈا رب وی ایک تے تواڈا اب وی ایک، ان ربکم واحد، تواڈا رب وی ایک تے تواڈا باپ وی ایک۔ اللہ دے قرآن دا دوسرا مقام فرمایا، یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ، خلقکم من نفس واحدہ۔ میرا پیغمبر بھی عالمگیر تے نبی پاک دا پیغام بھی عالمگیر، ان ربکم واحد، نبی پاک فرماندے نے تواڈا رب بھی ایک تے تواڈا اب بھی ایک۔ حضرت آدم علیہ السلام وسلام تے نبی پاک فرماندے نے، او میرے امتیو کائنات دے لوگو، اسلام دا پیغام سن کے لے جاؤ۔ نبی پاک فرماندے نے، کسے عربی نو کسے عجمی تے فضیلت حاصل کوئی نہیں، کسے عجمی نو کسے عربی تے فضیلت حاصل کوئی نہیں، کسے گورے نو کسے کاڑے تے فضیلت حاصل کوئی نہیں، کسے کاڑے نو کسے گورے تے فضیلت حاصل کوئی نہیں، الا بالتقوی۔ فرمایا فضیلت دے تے تقوی والے نو اللہ کو اکبر۔ اے حدیث سنان دا مقصد دے، میرا اسلام عالمی اسلام ہے، میرا مذہب عالمی مذہب ہے، جنہیں ایک ایک پہلو دا خیال رکھ کے پوری کائنات کو پیغام دیتا۔ اس واسطے میرے برادر، اسلام کسے مذہب دی توہین کردہ، کسے مذہب دی توہین نہیں کردا۔ اللہ کو اکبر اللہ۔ اے دیکھیں اجے میں دو چار مثالاں دینا چاہنا وا اللہ دے قرآن دی روشنی دے اندر۔ اے میرا اسلام ہے، اللہ دی قسمیں او اسلام ہے جس دے اندر حضرت موسیٰ علیہ السلام دا قرآن دے اندر 126 مقام تے ذکر آئے۔ اللہ کو اکبر اللہ۔ حضرت موسیٰ علیہ السلام دے منن والے، اسرائیل والے، یہودی والے، یہودی اللہ کو اکبر اللہ، بنی اسرائیل والے یہودی، اللہ کو اکبر اللہ، قرآن کتاب مسلمانہ دی تے حضرت موسیٰ دا ذکر کنی مرتبہ ہے؟
124 مرتبہ. یہ مطلب ہے اسلام دے اندر کسی مذہب دی توہین کوئی نہیں. اللہ اکبر. اللہ توجہ کرنا. حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے اترن والا قرآن جدے اندر حضرت عیسیٰ علیہ السلام دا ذکر 16 مرتبہ ہے. اللہ اکبر. اللہ حضرت عیسیٰ نو منن والے عیسائیاں دے پیغمبر دا ذکر قرآن پاک دے اندر کنی مرتبہ 16 مرتبہ. میرا مذہب عالمی مذہب ہے. اللہ میرے مذہب نے ہر مذہب دا خیال رکھیے. اللہ اکبر. اللہ حضرت مریم سلام اللہ علیہ جنہ دا ذکر قرآن پاک دے اندر 30 مرتبہ آیا. بنی اسرائیل دا تذکرہ اللہ تعالی نے 40 مرتبہ قرآن پاک دے اندر کیتا. اور اسلام تے ایڈا امن پسند تے مہذب مذہب ہے. اللہ اکبر. اللہ تعالی نے قرآن پاک دے اندر 2 سورتاں نازل کیتیاں نے. ایک سورت دا نام سورہ مریم ہے, ایک سورت دا نام سورہ بنی اسرائیل ہے. اس تو بڑا اسلام دا امن دا پیغام اور کیا ہو سکتا ہے؟ اسلام بدنام نہیں, اسلام دا نام لے کے کئی بندے بدنام. اسلام بدنام نہیں. اے ذہن بنا لو جڑا کو بندہ گل کردا جی اسلام دا تشخص خراب ہوئے, اسلام بدنام ہوئے, اسلام نہیں بدنام ہویا. او بدبخت جنہیں عمل کیتا ہے وہ برا بندہ ہے. اسلام اچھا مذہب ہے, مہذب مذہب ہے. اسلام امن دا پیغام دیندے. اللہ اکبر. اللہ غور کرنا, توجہ کرنا. اللہ دی قسمیں کتنی بڑی بات ہے. تورات اور انجیل دیگر مذاہب دیاں کتاباں نے, لیکن تورات انجیل دا ذکر اللہ تعالی نے قرآن پاک دے اندر کئی مرتبہ کر کے دسیے. اسلام عالمی مذہب ہے, اسلام امن دا پیغام دیندے. اور سب تو بڑی بات جڑا مومن بندے جنی دیر تک اللہ دے تمام رسولاں تے ایمان لے کے آندا انی دیر تک وہ مومن بن سکدا نہیں بن سکدا. میں پچھلے خطبہ جمعہ دے اندر عرض کیتی سی, نبی پاک کو آن والے نے پوچھیا مل ایمان, ایمان کیا ہے؟ نبی پاک علیہ السلام نے پھر او دا جواب دیتا ایمان کیا ہے جدے اندر امام دے اندر شامل وہ ساریاں کتاباں نے جڑیاں انبیاء تے نازل ہوئیاں, سارے رسول نے جڑے اللہ نے دنیا تے جنہاں نو رسالت عطا کر کے بھیجیا. اس واسطے میرے بھائی میرے برادر بات سمجھن والی موضوع عام نہیں, اینو ذہن نشین کر لو. لوگ اسلام نو بدنام کرن دی کوشش کر رہے ہیں. اللہ اکبر. اللہ یہ تے بڑی تکلیف ہوئی ہے جی سیال کوٹ دے اندر اس سری لنکن مینجر نو اللہ اونوں جلا دیتا گیا, اونوں تے اودے تے ظلم ہوئے. اللہ اکبر. اللہ انہیں گستاخی کیتی ہے, اس واسطے جلا دیتا گیا. گستاخی کیا ہے؟ چند جناب ایسے مقدس حروف جڑے ایک جناب تختی تے لکھے ہوئے یا ایک پیپر تے لکھے ہوئے انہوں نے پھاڑے. اللہ مسلمان جذبات دے اندر آ گئے, انہوں جلا کر کے رکھ دیتا. میں پوچھنا چاہنا پاکستان دے اندر نبی پاک علیہ السلام دے نام لکھے ہوئے جھنڈے 13 تو مل دے نے, گندگی دے ڈھیر تو مل دے پے نے. نبی پاک علیہ السلام دا نام لکھے اللہ نہ لین پڑھا کے میرے پیغمبر دا اتے نام لکھ کے اودی توہین کیتی جا رہی ہے. رحمت کائنات علیہ السلام دا نام لے کے میرے پیغمبر علیہ السلام دی آمد دا جشن دا نام لے کے ایک بے پردہ عورت نو بازار کے اندر بٹھا کے مذاق اڑایا جا رہی ہے. ایڈا نوٹس کون لے گا؟ ایڈے بارے کون پوچھے گا؟ ایک غیر مسلم جڑا عربی جاندے ہی نہیں, جڑا عربی جاندے ہی نہیں, جڑا اردو زیادہ جاندے ہی نہیں, وہ چند حروف جناب ایک پیپر تے تختی تے لکھے ہوئے انہوں پھاڑ دے تے جناب ہزاراں بندیاں دا جلوس کٹھا ہو کر کے فیکٹری دا کراؤ کر لے تے سرے بازار مسلمان اپنے دین دا مذاق اڑاوے, انہوں پوچھن والا ہی کوئی نہیں. تیرے ملک پاکستان دے اندر ہی ہویا ہے. میں پچھلے جمعے دسیا سی ایک 22 سال دے نوجوان نے عبادت دا مذاق اڑایا.
رکوع دا مذاق اڑایا، سجدے دا مذاق اڑایا، ادوں تے کوئی حرکت دے اندر نہیں آیا، کسے میڈیا والے دی زبان وچوں جملہ نہیں نکلیا کہ انہوں پکڑ کر کے سرے عام سزا دیتی جائے۔ حالہ عبادت والا بالخصوص سجدے والا عمل ایسے نبی پاک نے فرمایا بندہ سب تو زیادہ رب دے قریب ادوں ہوندا ہے جدوں سجدے دے اندر ہوندا ہے۔ جنہیں سجدے دا مذاق اڑایا انہیں اسلام دا مذاق نہیں اڑایا، انہوں کیوں نہیں پوچھا گیا؟ اللہ اکبر اللہ۔ حضرات آئیے دین نو پڑھئے، دین نو سمجھئے، سبق حاصل کیجئے۔ اللہ اکبر اللہ۔ دین کیا ہے انشاءاللہ اسے حوالے چند گزارشات کرنا چاہنا توجہ کرنا۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک نے اللہ تعالی نے قرآن پاک نازل فرمایا۔ اللہ فرماندے نے وَلَا تَبْغِ الْفَسَادَ فِي الْأَرْضِ إِنَّ اللَّهَ لَا يُحِبُّ الْمُفْسِدِينَ۔ فرمایا زمین تے فساد نہ پھیلاؤ، اللہ تعالیٰ فساد کرنے والیاں نو پسند کردا، اللہ فساد کرنے والیاں نو پسند نہیں کردا۔ اے میرا دین ہے، میرا دین ہے، میرا دین ہے۔ اور نبی پاک نے صلوات و سلام نے فرمایا اتقوا الظلم وان الظلم ظلمات یوم القیامہ۔ فرمایا کائنات دے لوگوں کہ ظلم تو بچو، ظلم قیامت دے اندھیریاں دے اندر اندھیرا ہے۔ نبی پاک نے صلوات و سلام نے جتوں سیدنا خضر تے معاذ رضی اللہ تعالیٰ عنہ یمن دا حاکم تے مبلغ بنا کر کے بھیجیا نا، رحمت کائنات فرماندے نے فَإِيَّاكَ وَكَرَائِمَ أَمْوَالِهِمْ وَاتَّقِ دَعْوَةَ الْمَظْلُومِ فَإِنَّهُ لَيْسَ بَيْنَهُ وَبَيْنَ اللَّهِ حجاب۔ میرے پیغمبر فرماندے نے معاذ یمن وچ جا رہے ہیں تے لوگاں دے مال ناجائز طریقے نال نہیں ہڑپ کرنے، اللہ کو اکبر اللہ، تے مظلوم دی بد دعا تو بچ کے رہنا ہے، مظلوم دی بد دعا تو بچ کے رہنا ہے، کیونکہ نبی پاک فرماندے نے مظلوم دے درمیان تے رب دے درمیان کوئی پردہ کوئی نہیں، کوئی حجاب کوئی نہیں۔ ادھر مظلوم ہاں کٹ دے ادھر رب دار شل جاندا ہے۔ اللہ اکبر اللہ۔ میرے برادر میرے محترم، اے میرا دین ہے، اے میرا اسلام ہے، اسلام امن دا نام ہے، اسلام سلامتی دا نام ہے۔ اے ویکھیا جے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو اللہ تعالی نے بڑیاں ساریاں کامیابیاں عطا کیتیاں، سب تو بڑی فتح اسلام دی مکے دی فتح ہے، جنوں قرآن نے کہا انا فتحنا لک فتحا مبینہ۔ اے بہت بڑی فتح اللہ تعالیٰ نے میرے پیغمبر نو عطا کیتی ہے، تے اسلام دا اس فتح دے موقع تے پیغام کے آگے اللہ کو اکبر اللہ۔ میں انج دے بھی بد نصیب ویکھے نے جنہاں نو فتح ملی ہے، ورنہ بے ایمان مسلماناں دیاں کھوپڑیاں اتار کر کے انہاں دے اندر شراباں ڈال کر کے پیتیاں نے، اللہ کو اکبر اللہ۔ میں انج دے بے ایمان بھی ویکھے نے، انج دے شیطان بھی ویکھے نے جنہاں مسلمان دیاں عورتاں دی عزت دی پمال کی، عزت نو پمال کیتا ہے۔ اللہ قتل کرم دے بعد مسلمان عورتاں دیاں چھاتیاں کٹ دتیاں گئیاں نے، لیکن میرا مذہب اسلام دا مذہب، میرا مذہب امن دا مذہب، اللہ کو اکبر رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام جدوں فاتح بن کے مکے دے اندر داخل ہونا، نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے میرے صحابہ جڑا بندہ ابو سفیان دے گھر دے اندر داخل ہو جائے فہو آمن، او امن دے اندر آ گئے، اونوں کچھ کہنا اونوں نہیں کچھ کہنا۔ حالانکہ ابو سفیان نے جنہ میرے پیغمبر نو دور جاہلیت دے اندر بڑیاں تکلیفاں دتیاں نے، لیکن میرے اسلام
اسلام دا پیغام نوٹ کر کے لے جا، میرے اسلام دی تاریخ تے میرے اسلام دا پس منظر پڑھ کے لے جا، اسلام نو بدنام نہ کر اپنی ذات واسطے۔ اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے میرے صحابہ جڑا بندہ اسلحہ سٹ دے وے فہو آمن، اونوں وی کچھ نہیں کہنا۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے جڑا بندہ اپنے گھر دے اندر اپنے داخل ہو کر کے اپنے گھر دا دروازہ بند کر لوے فہو آمن، اونوں وی کچھ نہیں کہنا۔ میرے پیغمبر فرماندے جڑا مسجد حرام دے اندر داخل ہو جائے اونوں وی کچھ نہیں کہنا۔ جنوں کوئی مسلمان پناہ دے وے فہو آمن، او بھی امن دے اندر آ گیا۔ الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ فرمایا تواڈے واسطے دین اسلام نو پسند کیتا ہے۔ ادھر مل کے بولو، گڈ کے بولو، اسی مسلمان ہون تے راضیاں، اسی مسلمان ہون تے راضیاں۔ ساڈا اسلام سب تو اچھا مذہب ہے، ساڈا اسلام سب تو بہترین مذہب ہے، ساڈا اسلام عزت والا مذہب ہے، ساڈا اسلام حیا والا مذہب ہے، ساڈا اسلام غیرت والا مذہب ہے، ساڈا اسلام امن والا مذہب ہے۔ اللہ کو اکبر، لوگ کس اسلام نو بدنام کرنا چاہندے دے۔ اے ویکھو نا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو ستان والا، میرے پیغمبر دی توہین کرن والا مسجد نبی دے اندر آ گئے، صحابہ نے نو جناب رسیاں نال بن دیتا ہے۔ اللہ کو اکبر، نبی پاک دے نال مخاطب ہوئے نے تے سونے دی توہین کردا ہے، بد کلامی کردا ہے، بد زبانی کردا ہے۔ تین دن میرے پیغمبر نے اپنے گھروں کھانا بھی کھلایا، دودھ بھی پلایا۔ تیناں دناں بعد میرے محمد نو رہائیاں دے دتیاں نے۔ اے میرا اسلام ہے۔ اللہ کو اکبر، میرے پیغمبر الصلوۃ والسلام بدر دا موقع ہے، ایک بندہ جڑا جناب ہے مکے دا کافراں دا بہت بڑا خطیب ہے تے خطابت دے اندر میرے پیغمبر دی توہین کریا کر دے، میرے پیغمبر دیاں گستاخیاں کریا کر دے۔ اج بدر دی لڑائی دے اندر جڑے 70 قیدی آئے نے، انہاں قیدیاں دے اندر ایک خطیب بھی آ گیا ہے، عرب دا خطیب آ گیا ہے۔ غدر تے عمر نے ویکھیا نا تے جان دیو نا عمر اسلام نال پیار کرن والا، عمر اسلام نال محبت کرن والا۔ حضرت عمر کہندے نے سونیا اے او بد نصیب ہے جڑا خطابت دے اندر تواڈیاں گستاخیاں کریا کردا سی تے میرا دل کردے دے سامنے دو دند توڑ دئیے، اینے تواڈی توہین کیتی، اسلام دی توہین کیتی ہے۔ میرے پیغمبر فرماندے نے عمر مینوں اے تیرا مشورہ پسند آیا۔ اے جے اسلام، اے جے اسلام، اللہ ساڈے نزدیک اس دنیا کائنات دے اندر سب تو بڑی اگر توہین ہے تے نبی پاک دی توہین ہے۔ سب تو بڑی توہین کی دی ہے نبی پاک دی توہین ہے۔ لیکن صدقے جاواں نبوت دے حوصلے، صدقے جاواں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی تعلیم تو نبی پاک چاندے تے دے دند توڑوا دیندے ہیں۔ اللہ اکبر، لیکن سونے نے پیغام دیتے اسلام امن دا پیغام ہے، اسلام امن دا پیغام ہے۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم جی میں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام ہتھاں دے سونے، جی میں میرے پیغمبر زلفاں دے سونے، جی میں نبی پاک پیشانی دے سونے، جی میں نبی پاک ہونٹاں دے سونے، جی میں میرے پیغمبر سینے دے سونے، جی میں میرے پیغمبر پسینے دے سونے، جی میں نبی پاک علیہ الصلوۃ والسلام حسن و جمال دے اعتبار نال پوری کائنات تو افضل تے اعلیٰ نے، انہیں میرے پیغمبر امن دے اعتبار نال بھی پوری کائنات تو افضل تے اعلیٰ نے۔ گل نبی پاک دے غسل دی آئیے تے میں محبت ادار کرنا چاہنا۔ اور زلفاں غسین غسل چگرا کمال سونا، زلفاں غسین غسل چگرا کمال سونا، زلفاں غسین غسل چگرا کمال سونا، سارے جگان وچوں آمینہ دا لال سونا،
زلفاں گسین غوثر چگرا کمال سونا تک چگرا کلمہ پڑھ گئے عالم یہودیاں دے تک چگرا کلمہ پڑھ گئے عالم یہودیاں دے دو جگ تو نرالا دو جگ تو نرالا حسن و جمال سونا زلفاں گسین غوثر چگرا کمال سونا سارے جہان وچوں آمینہ دا لال سونا زلفاں گسین غوثر چگرا کمال سونا زمین و آسمان وچ تک لے دوواں جگہاں وچ زمین و آسمان وچ تک لے دوواں جگہاں وچ محبوب کبریا دی محبوب کبریا دی کوئی نہیں مثال ہونا زلفاں گسین غوثر چگرا کمال سونا تے شاعر نے بڑا خوبصورت منظر کھچیا منظر کشی فرمائی ہجرت دی رات جدو نبی پاک نے صلوات و سلام مکیوں حضرت صدیق اکبر دے نال نکلے نا تے مکے دے کافر ایک دوسرے نو کہندے پے نے یار جے نبی نو لبنے تے پہلے ابو بکر نو لبو تے شاعر نے اپنا تخیل بیان کیتا اللہ کو اکبر لاج ڈھونڈنا ہے نبی نو ڈھونڈو ابو بکر نو جے ڈھونڈنا ہے نبی نو ڈھونڈو ابو بکر نو ابو بکر مصطفیٰ دے ابو بکر مصطفیٰ دے ہر جاتے نال ہونا زلفاں گسین غوثر چگرا کمال سونا سارے جہان وچوں آمینہ دا لال سونا زلفاں گسین غوثر چگرا کمال سونا بڑا وڈا جملہ انشاءاللہ سن کے سینہ ٹھنڈ پہ جائے گی امام دادا ہو جائے گا قدمان دی کھڑ کھڑا گھٹ جنتی بھی سن دے غوثر قدمان دی کھڑ کھڑا گھٹ جنتی بھی سن دے غوثر قدمان دی کھڑ کھڑا گھٹ جنتی بھی سن دے غوثر توجہ قدمان دی کھڑ کھڑا گھٹ جنتی بھی سن دے غوثر طیبہ دی گلیاں اندر طیبہ دی گلیاں اندر جدو ٹرتا بلال گھوڑا زلفاں گسین غوثر چگرا کمال سونا سارے جہان وچوں آمینہ دا لال سونا زلفاں گسین غوثر او سونے پیغمبر دا سونا پیغام اسلام دا پیغام آئیے چند مثالاں توجہ کرنا غار کرنا اسلام دا پیغام امن دا پیغام رحمت کائنات فرماندے نے لا یرحم اللہ من لا یرحم الناس نبی پاک فرماندے نے جڑا بندہ رحم نہیں کردا رب انہاں تے رحم کردا جڑا رحم نہیں کردا رب دے تے رحم کردا کرو مہربانی تم اہل زمین پر خدا خوش ہوگا
عرش بری پر رحم دا پیغام اسلام دا پیغام میرے پیغمبر صلوات و سلام نے کسے دی دل اداری کسے نو تکلیف دینا نا پسند کیتا رحمت کائنات فرماندے نے تین بندے کٹھے ہون تین بندے کسے مجلس دے اندر ہون کسے سفر دے اندر ہون جتھے بھی بیٹھے ہون نبی پاک فرماندے نے تین بندے کٹھے ہون ویکھیا جے کتنا بڑا پیغام اسلام دا محبت دا پیغام نبی پاک فرماندے نے تین بندے کٹھے ہون تے دو بندے الگ ہو کر کے سرگوشی نہ کرن اللہ اے دی وجہ کر کے جڑا تیسرا بندے او دے دل دے اندر تکلیف ہوئے گی او دے دل دے اندر پریشانی ہوئے گی تین بندیوں تے آپس دے اندر تینہ گل کرنی ہے الگ ہو کے دو بندیاں گل کرنی نہیں کرنی میرا اسلام تے دل اداری بھی پسند نہیں کردا میرا اسلام زندہ جلانا کیویں پسند کر سکدا ہے اللہ کو اکبر اللہ ادھر ویکھنا رحمت کائنات علیہ الصلوۃ والسلام نے فرمایا نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے ایمان دیاں 70 شاخاں نے 60 تو اوپر نے 70 تو نیچے نے نبی پاک فرماندے نے ثابت تو بڑی علامت امام دی اللہ الہ الا اللہ تے نبی پاک فرماندے نے ثابت تو چھوٹی امانت اللہ کو اکبر اللہ رستے دنوں تکلیف دے چیز ہٹا دینا او میرا اسلام تے اے بھی پسند نہیں کردا راہ جاندے بندے نو ٹھڈا لگے تے گر جائے اسلام دا تے پیغام رستے دے اندر کوئی رکاوٹ ہے ختم کر دیو رکاوٹ ہے تے ختم کر دیو اوڈا اسلام ٹھڈا نہیں پسند کردا او اگ لانا کیویں پسند کرے گا اللہ اکبر اللہ اسلام پڑھیا نہیں اسلام تے عمل نہیں کیتا تے ساڈا قصور ہے اسلام بدنام اور بولو اسلام بدنام نہیں اللہ اکبر اللہ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم اگلی گل بڑی کمال جے نبی پاک نے صلوات و سلام فرماندے نے میرے صحابہ بازاراں دے اندر نہ بیٹھیا کرو بازاراں دے اندر نہ بیٹھیا کرو میرے پیغمبر دے صحابہ کہندے نے سونیا ساڈی مجبوری ہے اسی بازار دے اندر اکٹھے ہو کے بیٹھنے ہاں ملاقات واسطے گپ شپ واسطے میرے پیغمبر فرماندے نے میرے صحابہ اگر بازار دے اندر بیٹھنا پوے تے بازار دا حق ادا کرنے جی سونیا کی آکے میرے پیغمبر فرماندے نے بازار کے اندر بیٹھے تے نظراں چکا کے بیٹھا ہے اللہ اوے ویکھو اسلام میرا اسلام تے اے وی نہیں کہندا بیٹھیاں بریاں نظراں نال کسے دی دھی بہن نو تکیا جائے وٹا مارنا تے دور دی گل ٹھڈا لگنا تے دور دی گل زندہ جلانا تے دور دی گل میرا اسلام تے اے وی نہیں کہندا کسے دی دھی بہن نو بری نظر نال تکیا جائے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے بازار دا کٹ کے اپنیاں نظراں نیویاں کر کے بیٹھیے اللہ کسے نو تکلیف نہیں دینی بازار دے اندر بیٹھے تے جڑا سلام کہے او دے سلام دا جواب دینے بازار دے اندر کہنے بیٹھے تے نیکی دا حکم دینے تے برائی تو منع کرنے اگلا پیغام اسلام دا میرے پیغمبر فرماندے نے دو ملعون چیزاں تو بچو دو ملعون چیزاں تو صحابہ کہندے نے سونیا کیڑیاں ملعون چیزاں نے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے کسے دے راستے تے پیشاب کرنا یا سائے والی جگہ تے پخانہ کرنا اللہ کو کیسا اسلام ہے میرا اسلام دا پیغام اللہ کو اکبر اللہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے اسلام نے قتل دی مذمت کیتی نبی پاک فرماندے جڑا رب تے رب دی مخلوق دا پہلا سوال ہے اول ما یحاسب بہ العبد یوم القیامہ الصلاۃ پہلا سوال جڑا ہوئے گا پہلا جڑا پوچھیا جائے گا بندیاں تے رب دے درمیان جڑا معاملہ ہے نواب دا پوچھیا جائے گا جڑا بندیاں دے درمیان معاملہ ہے اول ما یحاسب نبی پاک نے الصلاۃ اول ما یقضا بین الناس یوم القیامہ فی الدماء نبی پاک فرماندے نے بندیاں دے درمیان سب تو جڑا فیصلہ ہوئے گا خون دا فیصلہ ہوئے گا
قیامت والے دن بندیاں دے درمیان سب تو جڑا پہلا فیصلہ ہوئے گا او خون دا فیصلہ ہوئے گا۔ تے نبی پاک نے فرمایا قیامت والے دن تین بندیاں تے اللہ بڑا ناراض ہوئے گا۔ تین بندیاں تے میرے ول ویکھیا جے، تین بندیاں تے رب بڑا غضبناک ہوئے گا۔ انہاں تین بندیاں دنوں ایک بندہ ہوئے جن نے کسے نو نہ حق قتل کیتا ہے، کسے دا نہ حق خون بقایا ہے۔ اللہ کو اکبر اللہ۔ آئیے میرے برادر میرے محترم اسلام دے پیغام نو پڑھیے۔ اور انسان تے انسان رہے، انسان نے تے اسلام نے تے جانوراں واسطے بھی امن دا پیغام دیتا ہے، اسلام نے تے جانوراں واسطے بھی سلامتی دا پیغام دیتا ہے۔ نبی پاک نے فرمایا بخاری پاک دی روایت ہے، میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک فرماندے نے ایک بندہ سفر دے اندر جا رہی ہے، چل دیاں انہیں کنویں دے کنارے تے ویکھیا نا ایک جناب کتا پیاس دی وجہ کر کے مٹی جناب گلی مٹی انہوں چٹدا پیا ہے، اللہ انہوں کھاندا پیا ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے اس بندے نے اپنے موزے دے اندر پانی ڈالے، اس کتے نو پلا دیتا ہے، اللہ تعالی نے اس کتے نال نرمی تے رحم کرم دی وجہ کر کے نو جنت دا داخلہ عطا کر چھڑے آئے۔ اے جے میرے اسلام دا چہرہ، اے جے میرے اسلام دا پیغام۔ دوسری حدیث حضرت انس بیان کر دینے نبی پاک نے فرمایا کہ فاحشہ عورت، ایک کنجری عورت گرمی دی شدت دے اندر سفر کر دی پئی ہے، نے ویکھیا کنویں دے کنارے ایک کتے دا بچہ پیاسا مردا پیا ہے۔ اللہ کو اکبر اللہ، انہیں اپنا موزہ اتاریے اے جے کنویں دے اندر لٹکا کر کے اینو پانی پلا دیتے ہیں۔ اللہ تعالی نے کتے دے بچے نو پانی پلان دی وجہ کر کے دی بخشش کر دیتی ہے، دی نجات کر دیتی ہے۔ اللہ کو اکبر اللہ۔ اوہ کائنات دے لوگوں ظلم ہوندا ویکھ کر کے سیلفیاں نہ لیا کرو، ظلم ہوندا ویکھ کر کے ویڈیو نہ بنایا کرو، ظلم ہوندا ویکھ کر کے چپ نہ رہیا کرو، مظلوم دا ساتھ دیا کرو، ماڑیاں دے معاون بن جایا کرو، ظالم دے ہاتھ نو روکیا کرو۔ اللہ کو اکبر اللہ۔ او انسان تے ظلم تے اسلام برداشت کر دے نہیں، جانوراں تے بھی ظلم کیتا جائے میرا اسلام برداشت نہیں کردا۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایک عورت ایک بلی دی وجہ کر کے انہوں عذاب دیتا گیا، ایک عورت نو ایک بلی دی وجہ کر کے، ایک بلی دی وجہ کر کے وجہ کیا سی، اس عورت نو رسی ڈالی، نہ پانی پلایا، نہ کھانا کھلایا، نہ آزاد چھڑیا، او بھوکی پیاسی مر گئی۔ اس عورت نے ایک جانور بلی تے ظلم کی تے نبی پاک نے فرمایا اس وجہ کر کے اللہ تعالی نو عذاب دیتا ہے۔ ہن دسو کھاں جڑا اسلام ایک بلی تے ظلم کرن دے عوض دے اندر سزا دے او انسان اشرف المخلوقات نو جلان دی اجازت دیندے؟ اللہ یاد جے نا جدو نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بیٹی سیدہ زینب سب کہہ دو رضی اللہ تعالی عنہا، حبار بن اسود نے نبی پاک دی بیٹی دے پیٹ دے اندر نیزہ ماریا، نبی پاک نو پتا چلیا، نبی پاک فرماندے نے میرے صحابہ حبار جتھے لب جائے انہوں پھڑ کے زندہ جلا دیو۔ پھر اللہ تعالیٰ نے وحی نازل کی تھی، اللہ فرماندے نے سونیا اگ دا عذاب دینا میں رب دی شان ہے، میرے پیغمبر نے اپنا فتوہ اپنا فیصلہ واپس لیا، نبی پاک نے اپنا فیصلہ واپس لیا۔ اللہ اکبر اللہ۔ وہ بیٹیاں وڈا دکھ کیدا ہوندا ہے، پھر بیٹی سونے محمد دی صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام نو رب نے سونے نو منع کر دیتا، سونیا میری مخلوق نو اگ دا عذاب دینا
تسا نہیں دے سکتے، اے میرا اختیار ہے۔ اللہ اکبر، پتہ نہیں کون لوگ نے کناں دے تربیت یافتہ نے جڑے اس طرح دے اللہ اکبر ہتھ کنڈے کر دے نے۔ اللہ دی قسم دی وجہ اے کوئی ہے ساڈے لوگاں دے ذہن دے اندر بٹھا دیتا فلاں گستاخ ہے، فلاں گستاخ ہے، فلاں ہوتے سری لنکن سی نا، غیر مسلم سی، ایتھے پاکستان دے اندر کلمہ گو دے خلاف فتوے لگ دے پے نے، گستاخ پھڑ کے قتل کر دے مسلماناں دے خلاف، جڑے 5 وقت دے نمازی بھی نے، اسلام تے عمل بھی کر دے نے، کتاب و سنت دے دائی بھی نے، حدیث مصطفیٰ دے دفاع کرن والے بھی نے، نبی پاک دی سنت دے رکھوالے بھی نے، انہاں نوں بھی لوگ کہندے نے اے کون نے، اے کون نے؟ گستاخ نے۔ اللہ میری توبہ، جدوں ذہن ہی بنا دیتا جانا ہے، تقریر دسنا ہی ہے فلاں گستاخ ہے، فلاں گستاخ ہے، فلاں گستاخ ہے۔ اللہ اکبر، قوم نو دین دسو، دین سمجھاؤ، اسلام سمجھاؤ، لوگاں دے جذبات غیر چیزاں تے غلط چیزاں تے نہ ابھارو، اسلام دا سچا پیغام دیو۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا، غور کرنا۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک نے الصلوۃ والسلام نے محبت دا پیغام دیتا، رحمت دا پیغام دیتا۔ اسے پیغام نو عام کیجئے، اسلام دا چہرہ لوگوں دے سامنے رکھیے۔ اسلام امن دا پیغام ہے، اسلام سلامتی دا نام ہے۔ اللہ اکبر، حضرت صدیق اکبر رضی اللہ عنہ دے دور دے اندر سب تو بڑا لشکر روانہ کیتا گیا، جنوں لشکر اسامہ کہا جاندے رضی اللہ عنہ، رحمت کائنات علیہ السلام دے یارے گار سیدنا صدیق اکبر رضی اللہ عنہ نے جدوں لشکر روانہ کیتا تے 10 گلاں کیتیاں لشکر دے امیر نو، فرمان لگے لا تقتلن امراتن، اے قافلے والیو، لشکر والیو، جتے چلے دے اوتھے جنگ دے اندر عورتاں نو قتل کرنا، عورتاں نو قتل نہیں جے کرنا، ولا سیبا، تے چھوٹے بچیاں نو بھی کچھ کہنا ہے۔ چلے جنگ تے نے، میں صدقے جاواں اسلام دی تربیت تو، او جنگ دے اندر کون کدا خیال رکھ دے، لیکن یہ خیال میرے اسلام نے رکھے ہے۔ کہنے نا جی جنگ دے اندر کسی دا کوئی احترام نہیں ہوندا، لیکن اسلام نے جنگ دا بھی احترام دسے۔ اسلام نے بولو او جڑا دین جنگ دا احترام دسے، جڑا اسلام جنگ دا احترام دسے، اللہ اکبر، اس اسلام نو بدنام کر دیو، اس اسلام دے بارے گل کر دیو۔ اللہ اکبر، اسلام عمل پسند ہے۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر صلوات والسلام دے یارے غار سیدنا صدیق اکبر رضی اللہ عنہ فرماندے نے، اے لشکر والیو، پہلی گل ہے کسی عورت نو نہیں قتل کرنا، دوسری گل ہے کسی بچے نو نہیں قتل کرنا، تے تیسری گل کسی بزرگ نو بھی کچھ کہنا، کسی بزرگ نو بھی کچھ نہیں کہنا۔ اللہ ہن جنگ مسلمان جنگ کنا نال لڑدے نے، بولو او بولو کافراں نال، کہ کافراں دا ایڈا خیال رکھیا جا رہا ہے کہ انہاں دے بابیاں نو کچھ کہنا، انہاں دے بچیاں نو کچھ کہنا، انہاں دی عورتاں نو کچھ کہنا۔ اللہ اکبر، بس انہاں نو کچھ کہنا ہے جڑے اسلام دے مخالف نے۔ نوجوان جڑے سرے جناب بازار نکل کر کے لڑائی واسطے مد مقابل آ گئے نے، انہاں نال لڑائی کرنی ہے۔ اللہ کون کہہ رہے نے؟ نبی پاک دے یارے غار کہہ رہے نے، حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دی تربیت دا اثر مدن پوریا فیصلہ آبادیا اسلام دا پیغام نوٹ کر کے لے جانا اور دس دینا میرا اسلام آئے جدے اندر لا تقتلن امراتن ولا سیبا ولا کبیرا، جدے اندر عورت نو نہیں قتل کرنا، جدے اندر چھوٹیاں نو نہیں قتل کرنا، جنگ دے دوران کسے بزرگ نو قتل نہیں کرنا۔ حضرت صدیق اکبر فرماندے نے والا تقطعن شجرا مثمرا،
تے ایسے درخت نو بھی نہیں وڈنا جڑا پھلدار ہوے، ایسے درخت نو بھی نہیں کٹنا جدے تے پھل لگدا ہوئے۔ تے فرماندے نے والا تو خریبنا میرا آئے نے اسلام دے پیغام تو صدقے جاواں، حضرت صدیق فرماندے نے ایسے علاقے نو ویران نہیں کرنا جڑا علاقہ آباد ہے، اس علاقے نو ویران نہیں جے کرنا، وہ دی آبادی نہیں جے خراب کرنی۔ فرمایا ولا تحقیرن شاۃ ولا بعیرا، اپنے کھانے تو علاوہ بلا وڈا کسے اونٹ نو بھی ذبح نہیں کرنا، کسے بکری نو بھی ذبح نہیں کرنا۔ اللہ کو اکبر اللہ ولا تحقیرن نخلا، کسے کھجور دے درخت نو بھی نہیں وڈنا۔ اللہ کو اکبر اللہ ولا تفریقنہ ولا تفریقنہ ولا تفریقنہ ولا تفریقنہ۔ اللہ کو اکبر اللہ، کائنات دے لوگو اللہ دی قسم اسی دین نہیں پڑھیا، دین نہیں سمجھیا، اسلام نو نہیں سمجھیا تے ساڈی غلطی ہے، لیکن اسلام محبت دا پیغام ہے، اسلام امن دا نام ہے، اسلام پیار دا نام ہے، اسلام محبت دا نام ہے۔ اللہ کو اکبر اللہ فرماندے نے کسے نو زندہ ڈبو کے نہیں مارنا، خیانت نہیں کرنی تے بزدلی نہیں وکھانی۔ آج 10 گلاں کہہ کے لشکر اسامہ روانہ کیتا ہے۔ الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اسلام ساڑھے واسطے رب نے دین پسند کیتا ہے تے سانو اپنے دین اسلام تے فخر ہے، سانو اپنے دین اسلام تے فخر ہے۔ میرا دین ہے، میرا اسلام ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جنگ دے موقع تے رحمت کائنات علیہ السلام دے سامنے قیدی رہے، انہاں قیدیاں دے اندر عورتاں نے، انہاں عورتاں دے اندر انہاں دے بچے بھی نے۔ نبی پاک نے فرمایا جڑا بندہ انہاں عورتاں تے انہاں عورتاں دے بچیاں دے درمیان، ایک قیدیاں دے درمیان جدائی پاندا ہے، کل قیامت والے دن اللہ تعالی انہاں دے رشتے داراں دے تے انہاں دے درمیان جدائی پا دے گا۔ کڈا سونا مذہب ہے کہ جنگ دے اندر قیدی کٹھے ہوئے نے تے نبی پاک نے فرمایا ماں پتر نوں بھی علیحدہ کرنا۔ ہائے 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 صدقے جاواں، ہے اسلام دے مخالف، ہے کافر، بے دین، میرے پیغمبر کولے قیدی بن کے آئے نے۔ یقیناً جدوں نبی پاک نے فرمان جاری کیتے اس مجمع دے اندر ماں بیٹا موجود ہون گے، نبی پاک نے فرمایا اے ماں تے بیٹے نوں جدا کرنا، قیدی ہونا ایک الگ گل ہے، لیکن ماں پتراں نوں علیحدہ کرنا، اور جڑا اسلام کتھوں تک پابندیاں لاندا ہے، وہ اسلام زندہ جلان دا کتھوں حکم دیندے؟ اے لوگاں دا ذاتی عمل ہے، اسی دی بھرپور مذمت کرنے ہاں۔ اسلام امن دا نام ہے، اسلام سلامتی دا نام ہے۔ اللہ تعالیٰ کو دعا ہے جو سنیا سنایا عمل کرن دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔